بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں رحمانی نیوز۔ پروگرام فلمی رنگ کے ساتھ میں ہوں آپ کا ہوسٹ اکرم راٹھ اور میرے ساتھ ہیں ارشد کھوکھر۔ جیسا کہ آپ جانتے ہیں، اس پروگرام میں ہم آپ سے پاکستانی فلموں کے بارے میں انفارمیشن شیئر کرتے ہیں۔ ہمارے پروگرام کا مقصد پاکستانی فلموں کو پروموٹ کرنا۔ آپ لوگ ہمارا پروگرام بڑے شوق سے دیکھتے ہیں جی، آپ کی محبت ہے، کیونکہ ہمیں اس بات کا اندازہ ہوتا ہے جب آپ ہمیں فون کالز کرتے ہیں، پروگرام اپریشیٹ کرتے ہیں، ہمیں بہت اچھا لگتا ہے، ہمارے بلکہ خون بڑھتا ہے۔ ظاہری بات ہے کہ جب بندہ خوشی میں ہوتا ہے تو وہ اس میں تھوڑی سی ایکٹیونیس ہو جاتی ہے، تو بڑا اچھا لگتا ہے۔ اور دور دراز ہمارا پروگرام الحمدللہ دیکھا جاتا ہے۔ آپ ہماری ویڈیو کو لائک اور شیئر بھی کیا کریں اور ہمارا چینل سبسکرائب کریں تاکہ آنے والی تمام اپڈیٹس آپ کو ملتی رہیں۔ ناظرین، آج ہم آپ سے بات کریں گے پاکستان فلم انڈسٹری کی معروف جوڑی کے بارے میں، جنہوں نے بے بہا فلموں میں کام کیا، سینکڑوں کے حساب سے فلموں میں کام کیا، درجنوں کے حساب سے ان کی فلمیں سپر ہٹ ثابت ہوئیں۔ آج بھی دیکھیں تو ایسا لگتا ہے آج ہی کہانی لکھی گئی ہے اور آج ہی یہ فلم بنی ہے۔ ان کے سپر ہٹ گیت آج بھی سنے جاتے ہیں اور ذاتی طور پہ مجھے کچھ ان کے نغمات بہت زیادہ پسند ہیں۔ پسند تو بہت زیادہ ہیں، لیکن سارے نغمات کا ذکر میں تو نہیں کروں گا، وہ تو ارشد کھوکھر صاحب بتائیں گے۔ لیکن میں دو کا ذکر لازمی طور پہ کرنا چاہوں گا۔ فلم ات خدا دا ویر، اس کا ایک نغمہ ہے، بہت زیادہ فیمس ہے، جدوں ہولی جیہی لینا میرا ناں، میں تھاں مر جانی آں۔ یہ ارشد کھوکھر صاحب سے پوچھیں گے کہ وہ ہولی جیہی ناں کی لیندا اوہدا؟ جی دسو تسی۔ ریشما۔ اچھا اچھا، ریشما۔ اور اس بات کی مجھے آج تک سمجھ نہیں آئی کہ کسی کا نام لے تو تھاں مر جائے، پتہ نہیں اس کی کیا ریزن ہے۔ کمنٹس باکس میں اپنی رائے کا اظہار ضرور کرنا اور مجھے یہ لازمی طور پہ بتانا کہ اس کی کیا ریزن ہے۔ اور دوسرا جو مجھے گیت ان کا بہت زیادہ پسند ہے، جس پہ میں کوشش کرتا ہوں کہ میں ٹک ٹاک بھی بناؤں، تھوڑا سا ہلکا پھلکا شوق ہے مجھے، کوئی اچھا نغمہ ملتا ہے، گانا ملتا ہے تو میں اس پہ ٹک ٹاک بناتا ہوں، بڑا اچھا لگتا ہے۔ وہ علیحدہ بات ہے کہ میں شوق پورا کرتا ہوں، اسے وائرل نہیں کرتا۔ تو وہ نغمہ ہے، فلم ات خدا دا ویر کا ہی ہے۔ دو جوانیاں ملیاں تے پئیاں پکاراں پیار دیاں۔ بہت اچھا ہے، ایسا لگتا ہے جیسے نیچرل سا یہ پکچرائزڈ ہوا ہے اور نغمہ اور حبیب پہ یہ پکچرائزڈ ہے۔ تو آپ بھی لازمی طور پہ یہ نغمات دیکھنا، بلکہ جو ارشد کھوکھر صاحب بھی ذکر کریں گے وہ بھی نغمات دیکھنا، بہت اچھے اچھے نغمات کے انشاءاللہ ذکر ہوگا آج کا۔ اور پروگرام کے حوالے سے کچھ دوستوں نے ہمیں پیغامات بھیجے ہیں۔ کامونکی سے ڈاکٹر احمد فاروق، عبدالجبار انصاری، شاہد انصاری، گوجرانوالہ سے میاں نذیر احمد، زاہد کمبوہ، ڈاکٹر ریاض، اکبر شاہ اور ہمارے پولیس جوان ہیں بشارت بٹر آف کرتو، اور بہت اچھے طریقے سے اپنی ڈیوٹی سر انجام دیتے ہیں اور ہم امید بھی کرتے ہیں کہ ایک محب وطن ہوتے ہوئے اپنی ڈیوٹی کو احسن طریقے سے اپنے شعبے میں انجام دیں۔ آپ سب کا بہت شکریہ۔ تو آج جیسے میں نے پہلے عرض کیا کہ نغمہ اور حبیب کی جوڑی کے بارے میں آپ سے بات کریں گے، اس پہ مزید جانتے ہیں ارشد کھوکھر صاحب سے۔ جی بتائیے گا ارشد کھوکھر صاحب، یہ بہت زیادہ نامور جوڑی ہے، میرے پاس اتنے الفاظ تو نہیں ان کا میں بیان کر سکوں، ان کے بارے میں آپ ہی بتائیے گا۔ جی۔ جی، براڑ صاحب۔ جی۔ نغمہ کا اصل نام زبیدہ ہے۔ جی جی۔ اور فلم انڈسٹری میں لانے کا سہرا مظفر طاہر کو جاتا ہے۔ اچھا۔ جنہوں نے اپنی فلم چودھری میں نغمہ کو اپنے وقت کے دلیپ کمار، جی بالکل، پہلی فلم ہے اس کی۔ اکمل خان کے ساتھ ہیرو لیا۔ عوام نے نغمہ کا بڑی گرم جوشی سے استقبال کیا۔ نغمہ کی نشیلی آنکھیں، غزالی جسم، مورنی جیسی چال، ہرنی جیسی پھرتی، دل فریب مسکراہٹ، خوبصورت نقش، سرخ سفید بھولا بھالا چہرہ فلم بینوں پر ایسا جادو کر گیا کہ فلم بینوں کا نغمہ کو دیکھنا مجبوری بن گیا۔ یوسف خان نے ویسے تو نہیں کہہ دیا تھا، جیہدے ول تک لویں دم نہیں اوہ ماردا، راہ جاندا راہی دل تیرے اتے واردا۔ اکمل خان نے کچھ یوں کہا، گورا مکھڑا تے مست نگاہواں، دل لٹدیاں جان اداواں، گوری دا جواب کوئی نہ۔ شاہد نے کچھ یوں کہا، نی چمبے دیے بند کلیے، تینوں کیہڑے ویلے رب نے بنایا، نی سوچاں وچ آپ پے گیا، دوجا چن کدھروں چڑھ آیا۔ اقبال حسن نے کچھ یوں کہا، سونہہ تیری روپ تیرا چن دا دیدار اے۔ حبیب نے کچھ یوں کہا، سونا چاندی وچ ملا کے، ساریاں حوراں کول بٹھا کے، رب نے گھڑیا ریجھاں لا کے، مکھڑا چن ورگا۔ نغمہ نے اکمل کے ساتھ کافی فلموں میں کام کیا، جن میں ہتھ جوڑی، بھریا میلہ، جگری یار وغیرہ جیسی فلمیں نمایاں ہیں۔ اور انہوں نے کہنا شروع کر دیا نغمہ نے، دل ہس ہس موہ لیا ماہی وے، مینوں خبر نہ ہوئی، میرا سب کجھ کھوہ لیا ماہی وے، مینوں خبر نہ ہوئی۔ پھر نغمہ نے یہ بھی کہا، گورے گورے ہتھاں دا سلام تینوں کہنی آں، چوری چوری نہیں سرعام تینوں کہنی آں۔ نغمہ نے سدھیر کے ساتھ بھی بڑا کام کیا۔ چڑھدا سورج، میدان، نظام، سجاول، نشان وغیرہ۔ اور پھر نغمہ نے کہنا شروع کر دیا، اس دنیا دیاں ظالم نظراں، میں ہو جاواں اگے، مینوں بھاویں تیر وی لگن، تینوں نظر نہ لگے وے پردیسی ماہیا۔ یوں بھی کہا، قسمے خدا دی رہوے تیرا ہی خیال وے۔ اعجاز کے ساتھ بھی نغمہ کا پیئر بنا اور ان دونوں نے تیرے عشق نچایا، دیا اور طوفان، خان چاچا، سلطان، آنسو بلا، انورا جیسی بڑی فلموں میں کام کیا اور نغمہ اعجاز کو بھی یہ کہہ کر تسلیاں دیتی رہیں، آندا تیرے لئی ریشمی رومال وے، اتے تیرا ناں کڈھیا وے، میں بڑیاں چاواں نال۔ اور اتفاق کی بات ہے کہ سارے گانے میں وہ اسے دیتی نہیں، اس کے لیے لے کے آتی ہے، اسے دیتی ہے نہیں۔ پھر یوں بھی کہا، سن وے بلوری اکھ والیا، اساں دل تیرے نال لا لیا، تیری مہربانی میرے ہانی میرا بن جا۔ اقبال حسن کے ساتھ بھی ات خدا ویر، یار مستانے، گبھرو پت پنجاب دے وغیرہ دی فلموں میں کہتی رہیں، وے جا جا اج توں میں تیری، توں میرا سجنا وے۔ یوسف خان کے ساتھ بھی جٹ دا قول، سدھا رستہ، سر دا سائیں وغیرہ دی فلموں میں کام کرنے کے بعد کہا، مکھ تیرا چنا کڈا پیارا لگدا اے، چن تیرے اگے سانوں تارا لگدا اے۔ کیف کے ساتھ بھی کام، قادرا، گل بگولی، سچا سودا وغیرہ میں کام کیا اور کہا، ہن موئی، ہن موئی، ہنے موئی نی مینوں ہن کی ہو گیا۔ پہلاں نیڑے ہویا، فیر دل کھویا، ہن اینا حوصلہ ودھ گیا نی، میرے سامنے ہو گیا۔ بہت پیارا گانا ہے۔ ان سب قصہ کہانیوں کے بعد حقیقت کچھ اس طرح ہے، بلکہ سچ تو یہ ہے کہ نغمہ جس اداکار کے لیے اس دنیا میں آئی تھیں اور جس کو نغمہ نے دل و جان سے چاہا، وہ اداکار حبیب ہیں۔ کیا جوبن تھا نغمہ بیگم پر جب وہ کہتی تھیں، جان نہ پہچان دل، ہویا بے ایمان دل، وے میں بھل گئی، ایویں ڈل گئی۔ سچا اے پیار تیرا، آیا اعتبار وے، رب اے گواہ چنا ساڈے وچکار وے، دلوں من لیا تینوں دلدار وے، اکھیاں گواہ نیں رانجھنا، تیرے پیار دا میں کیتا اقرار وے۔ بالکل، بہت اچھا گیت۔ پھر یوں بھی کہا، سخیوں نے روکا، اپنوں نے ٹوکا، تیرا پردیسی دے گا تجھے دھوکا، کسی کی نہ مانی، تیرا کہا مانا، تیرے پیار کا اقرار کر لیا، اب جو ہو سو ہو کہ میں نے پیار کر لیا، دلدارا، دلدارا، او دلدارا۔ بہت پیارا یہ گیت ہے۔ پھر یہ بھی کہا، کسے دا منڈا، کسے دی دھی، واہ نی محبتے کیتا کی، میں سونا تے ماہی میرا سنیارا۔ آخر میں نغمہ نے یہاں تک کہہ دیا، ہن ایہہ جوانی میرا مندی نہیں آکھا، چھیتی چھیتی بن جا توں چنا ایہدا راکھا۔ وے جے توں کجھ نہ کیتا وے، میں کہنا نہیں او دوبارہ، ہان دیا وے دلدارا، وے کلیاں نہیں او گزارا۔ پھر نغمہ نے یہ کہا، حبیب پر کچھ اثر نہ ہوا، تینوں تکیاں بنا جے نہ آن نیندراں، میرے ہانیا دس میں فیر کی کراں۔ پھر حبیب نے کچھ یوں کہا، سچا میرا پیار ہے، جھوٹا ہے زمانہ، تیری قسم دل ہے یہ تیرا ہی دیوانہ، تو ہے میری شمع، میں تیرا پروانہ، جینے مرنے کا اقرار کر لیا، اب جو ہو سو ہو کہ میں نے پیار کر لیا۔ پھر یوں مزید قائل کیا، سانوں بڑی چنگی لگنی اے سونہہ رب دی، میرے ساہواں وچ وسنی اے سونہہ رب دی۔ اس طرح عوام کی عین توقعات کے مطابق دونوں نے شادی کر لی۔ شادی والی رات نغمہ نے حبیب کو یہ کہا، ماہی میریا روند نہ ماریں، میں داء لایا جند جان دا۔ نغمہ کو اس کی سہیلیوں نے، رضیہ، چن چن وغیرہ نے بہت سمجھایا کہ حبیب سے شادی نہ کر، اداکار سے شادی کامیاب نہیں ہوتی، لیکن نغمہ کا ایک ہی جواب تھا، میں نین لڑا بیٹھی، میں چین گوا بیٹھی، ہن جو ہونا سو ہو جائے۔ دوسری جانب حبیب کو بھی یوسف خان، اقبال حسن، لالا سدھیر وغیرہ نے سمجھایا کہ آپ نغمہ بیگم شادی نہ کریں۔ حبیب کا بھی ایک ہی جواب تھا، اچی لمی کونج جیہی مٹیار ملے، کجھ نہ منگاں ہور جے اوہدا پیار ملے۔ بہرحال، ان کی شادی ہوئی، دونوں نے شادی تو کی، لیکن شادی زیادہ دیر کامیاب نہ ہوئی۔ اور جلد ہی دونوں میں علیحدگی ہو گئی۔ علیحدگی کے باوجود دونوں کو یہ کہتے رہے، تیرے توں وکھ رہنا، دکھاں دے وس پینا، کیتا نصیباں نے جدا، نہ اے قصور تیرا، نہ اے قصور میرا۔ 2016 میں جب حبیب کا انتقال ہوا تو نغمہ کا چہرہ دیکھنے والا تھا، اداسی چھائی ہوئی تھی، آنسو بہہ رہے تھے اور کہہ رہی تھی، اساں اس رات دی نہیں ویکھنی سویر وے۔ چھپ جاؤ تارے۔ چھپ جاؤ تاریا۔ پھر یہ بھی کہا، وگدے نیں اکھیاں چوں راوی دے چنانہہ وے۔ یوں بھی کہا، اکھیاں دے موتیاں دی ٹٹ گئی اے مالا۔ ٹر چلیا ایں، قول نہ قرار کیتا ای وے، سانوں یاد رکھیں، اساں تینوں پیار کیتا اے۔ میرا دل سڑدا، میرا دل سڑدا، کالے ناگ وانگوں رات دا اندھیرا لڑدا۔ یعنی نغمہ گوئنگ کے لیے حبیب کا پیار روح کی آواز تھی۔ نغمہ اور حبیب نے 60 کے قریب فلموں میں اکٹھے بطور ہیروئن کام کیا، جن میں بڑی بڑی فلمیں مکھڑا چن ورگا، بابل دا ویہڑا، ات خدا دا ویر، سجن بے پرواہ، مالی، چن تارا، ہار گیا انسان، لنگوٹیا وغیرہ شامل تھیں۔ اب تھوڑا سا ذکر حبیب کا کرتے ہیں۔ انہوں نے بہت ساری اداکاروں کے ساتھ کام کیا۔ سب سے پہلے ان کی جوڑی نیلو کے ساتھ بنی۔ لاڈو، موج میلہ، دل دا جانی ان دونوں کی مشہور مشترکہ فلمیں ہیں۔ فلمیں تو اور بھی ہیں۔ اور نیلو نے یہاں تک کہہ دیا، ساری ساری رات یاداں تیریاں ستاندیاں، سفنے کی آؤن سانوں نیندراں نہیں آؤندیاں۔ پھر نگہت سلطانہ کے ساتھ حبیب کی جوڑی بنی۔ نگہت سلطانہ نے بھی کہا، تم ملے پیار ملا، اب کوئی ارمان نہیں۔ شمیم وغیرہ کہتی رہیں، زندگی تم سے ملی، تم سے ملا پیار ہمیں۔ فردوس اور حبیب کا ساتھ بھی تقریباً 50 سے زیادہ فلموں میں رہا۔ جنٹل مین، چن ویر، چن پتر وغیرہ ان کی مشہور فلمیں ہیں۔ میری عمر تینوں لگ جائے، جیوندا رہویں ہزاراں سال، اوہ پل لکھ ورھیاں توں چنگا، جیہڑا گزرے تیرے نال۔ رانی بھی کہتی رہیں، بیلیا او بیلیا، ہانیاں او ہانیاں، تیرے نال لائیاں تے لا کے نبھانیاں۔ سلونی بھی کہتی رہی، دن راتیں آندا مینوں تیرا ہی خیال وے، آ جا پردیسیا رویں گا نال نال وے۔ ساڈیاں وے گھر گھر پینیاں کہانیاں وے، مکھ نہ موڑیں میرے ہانی، میں پل پل بہی جانا۔ عالیہ نے اپنی محبت کا اظہار حبیب سے اس طرح کیا، دنیا چ دل کولوں ودھ کیہڑی شے وے، تیرے اتوں وار دیاں اک واری کہہ وے۔ ناہید، غلام مصطفیٰ کھر کی بیوی جو تھیں، جنہوں نے مصطفیٰ کھر سے شادی کی، وہ بھی کہتی رہیں، تیرے بن چین نہیں آندا، توں ملیں چین مل جاندا۔ ماہی وے، چن وے، تینوں ہور کی کہنا، کہندے نیں نینا۔ روزینہ بھی کہتی رہیں، تینوں جدوں دا میں تکیا اے ڈولنا، چنگا لگدا نہیں کسے نال بولنا۔ آسیہ بھی کسی سے پیچھے نہ رہیں، اس نے بھی کہا، وے ہانیا میں شام توں اے سویرا، دسدا روے مینوں مکھڑا تیرا۔ وے میں کدوں منگنی آں ہور مہربانیاں، میں تینوں ایویں تے نہیں کول پئی بٹھانی آں، وے توں قرار میرا، پیار میرے جانیاں۔ سنگیتا نے پھر اظہار کیا، جوگیا وے دس میرے ہتھ دی لکیر نوں، وے دس رانجھا ملے گا کہ نہیں جٹی ہیر نوں۔ یعنی اپنے وقت کی تمام ہیروئنیں حبیب کے گرد بھنوروں کی طرح منڈلاتی رہیں، لیکن حبیب کو رام کرنے میں جو اداکارہ کامیاب ہوئی، وہ نغمہ بیگم تھیں۔ لیکن افسوس، یہ جوڑی نغمہ اور حبیب کی چاند اور چکور کی طرح جو تھی، جنہوں نے بہت سارا اکٹھے کام کیا، عملی زندگی میں یہ کوئی گل نہ کھلا سکی۔ اور یہ جوڑی رینا رائے، محسن خان، سرفراز نواز، رانی، طاہرہ سید، نعیم بخاری، عالیہ، الطاف حسین، نور جہاں، سید شوکت حسین رضوی وغیرہ کی طرح علیحدگی پر اس کا انجام ہوا، جو عوامی توقعات کے عین برعکس تھا۔ عوام تو چاہتے تھے کہ یہ جوڑا صبیحہ سنتوش، دلیپ کمار، سائرہ بانو، علی زیب، سورن لتا نذیر، درپن، نگہت سلطانہ کی طرح عملی زندگی میں بھی فلمی زندگی کی طرح کامیاب ہو، لیکن ایسا نہ ہوا۔ حبیب کا انتقال 2016 میں ہوا۔ نغمہ بھی اکیلی آج بھی کام کر رہی ہیں، صحت مند ہیں، مسلم ٹاؤن میں رہ رہی ہیں۔ ہم ان کی صحت کے لیے دعا کرتے ہیں۔ بہت شکریہ، آج آپ نے ہمیں پاکستان فلم انڈسٹری کی ماضی کی معروف جوڑی حبیب اور نغمہ کے بارے میں ہمیں بتایا۔ تو ناظرین، آج کا پروگرام آپ کو کیسا لگا؟ امید ہے کہ آپ کو بہت زیادہ پسند آیا ہوگا اور کمنٹس باکس میں اپنی رائے کا اظہار ضرور کیجیے۔ پاکستان فلم انڈسٹری کی نامور شخصیات، ہیرو ہیروئن، کسی بھی اپنی پسندیدہ شخصیت کے بارے میں جاننا چاہتے ہیں تو اپنے نام کے ساتھ کمنٹس باکس میں اپنی رائے کا اظہار ضرور کیجیے۔ آپ کی رائے، آپ کی ریکویسٹ ہمارے لیے بہت مقدم ہے۔ آپ کی خواہش، آپ کی فرمائش انشاءاللہ آپ کے نام کے ساتھ ضرور پورا کریں گے۔ اس کے ساتھ ہی ہم آپ سے اجازت چاہتے ہیں۔ اگلے پروگرام میں دوبارہ آپ سے ملیں گے۔ اپنے میزبان اکرم راٹھ، ارشد کھوکھر کو اجازت دیجیے۔ رب راکھا۔